الحمد لله سبحان الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه سبحان الله. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد الحمدللہ اللہ دا خاص احسان کرم فضل اور مہربانی دلال اللہ کریم نے پھر دوبارہ زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ نصیب فرمایا اس ماہ مقدس دی 10 رمضان 8 ہجری نو تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم جدو مکہ پاک دے وچوں نکلے اس ویلے حضور علیہ السلام چند افراد سن جنہ دے نال کملی والا مکہ پاک وچوں ہجرت کیتی تے جدو دوبارہ کملی والا مدینہ طیبہ وچ تشریف لے آئے چلے مدینے وچوں مکے نو فتح کرن واسطے جدو مکہ چھوڑ کے حضور گئے تے صرف چند افراد سن جنہ دے نال حضور نکلے اونا دے وچوں سرے فرشت حضرت ابو بکر سن عامر بن فہیرہ سی غلام اونا دا
اور 2 آدمی سن جڑا صرف رستہ دسن واسطے سن اور 5واں وجود صرف کملی والے دا سی ماشاءاللہ حضور علیہ الصلوۃ والسلام جدو مکہ پاک چو نکلے او دا نقشہ قرآن پاک نے اس طرح بیان فرمایا کہ حضور علیہ الصلوۃ والسلام چونکہ پیدا مکہ پاک چوئے پروان مکہ پاک چڑھے جوانی مکہ پاک چائی اعلان نبوت مکہ پاک چویا آغاز وحی مکہ پاک چویا ہن اتنیاں عظمتاں دا وارث ہوئے کہ اپنی جنم والی جگہ نو چھڈنا کوئی سوکھا ہوندا ہے اج دے دور دے اندر بھی اساں اپنے بزرگاں وڈیریاں کولوں سنیا ہے یار جنم بھوگ نو چھڈنا کوئی سوکھا نہیں ہوندا تے کملی والے انج کعبے وال ویکھ کے نا اس طرح کعبے وال ویکھ کے جدو حضور علیہ الصلوۃ والسلام مکے نو لگے نے چھوڑن کعبے وال ویکھ کے میرے مصطفیٰ دے لفظ سماعت فرماؤ اور اللہ نے انہوں اس انداز نال نقشہ بیان فرمایا کملی والے عرض کر رب ادخلنی مدخل صدق ویخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا اے میرے پروردگار رب ادخلنی یا اللہ مینوں داخل فرما اس تو قبل ایک بات سنو ورقہ بن نوفل عیسائیاں دا بہت بڑا عالم سی جدو پہلی وحی دا نزول مصطفیٰ تے ہویا تے حضرت خدیجہ الکبریٰ دا اے چچا زاد پائی لگدا سی تے جا کے کہن لگی کہ اس طرح دی حالت محمد بن عبداللہ دی ہے تے ورقہ بن نوفل تو دس ورقہ بن نوفل بول کے کہن لگا کاش میری زندگی وفا کر دی تے میں اس وقت نو ویکھدا جدو محمد مکے چو نکل کے ہجرت کر کے جاندا اجے ہجرت مصطفیٰ نے کیتی نہیں تے عیسائیاں دا بہت بڑا عالم یہ بول کے کہندا ہے کاش میں زندہ ہوندا اس ویلے تے پھر میں دیکھدا کہ محمد صلی اللہ علیہ وسلم کس طرح مکہ چھوڑ کے جاندے سن چھوٹی بات عرض کر دینا میرے مصطفیٰ دی اکھاں دے وچوں آنسو جاری سن میرے شیخ کامل عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے جدو آپ نے آنسواں دا تذکرہ کیتا تے آپ فرماندے نے درد منداں دے تو وے تخ دے تے ڈردا کوئی نہ سے آیا کہ اے نہ تمہیں آدتا نے تخیرے مارم ہوئے تسے کے چک شمشیر سر تے کھڑائے ترس پوے تا تھے کہ سر پر سورے جانائی میرا کامل باہو پھر صدا نہ رہنا پہ کے حضور علیہ الصلوۃ والسلام دی آنکھاں دے وچ آنسو جاری نے یا اللہ میرا دل تے نہیں جی کردا میں تیرے گھر نو چھڈ کے جاواں ادھر میرے دوستو مدینے دے لوگ نکے نکے علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ تاریخ مدینہ دی اندر ارشاد فرماندے نے چھوٹے چھوٹے بچے جناب تو پانی تے پانی سٹ لینا تے پیر
پیراں دے جناب تھلے چکڑ کر لینا تے مکے وال منہ کر کے عرض کرنی مولا نہ تیرے کولو زر مانگنے آ نہ زیور مانگنے آ نہ گھر مانگنے آ نہ ور مانگنے آ نہ جاہو حشمت مانگنے آ نہ جاہو جلال مانگنے آ صرف تیرے کولو مانگنے آ تے محمد دا جمال مانگنے کچھ نہیں تیرے کولو مانگ دے نا مولا تیرے کولو کچھ نہیں مانگ دے مولا کریم سانو صرف نبی دے دے اچھی بولو پیار نہ بولو پیار نہ میرے پروردگار سانو نبی عطا کر دے دعا پہ کر دے لیں یا اللہ سانو صرف جمال رسول چاہی دے ایمانداری نہ دسو جنو جمال مل جائے انہوں چاہی دا کیے اللہ فرمایا محبوبہ او لوگ تیری انتظار کر رہے نے اڑیک کر رہے نے چلو محبوب تسی مدینے چلے جاؤ ہن کملی والا مدینے چلا گیا تے کملی والے نے ہاتھ چک دیتے دسو کی چکے ہاتھ اٹھا دیتے ایمانداری نے دسو جی ابراہیم علیہ السلام دی دعا وچ اجے توڑی فرق نہیں آیا ہاں جڑا اے آکھے فَجْعَلَ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَشْكُرُونَ یا اللہ انہاں نو غیب وچوں پھل عطا کری رزق عطا کری تے جے ابراہیم دی دعا وچ فرق نہیں آیا تے پھر مصطفیٰ دی دعا وچ کس طرح فرق آ سکتا سی نبی کریم علیہ السلام دی دعا دی اندر کس طرح فرق آ سکتا سی تو نبی کریم علیہ السلام نے مدینہ طیبہ دے اندر جڑے ہاتھ اٹھا کے دعا کیتی حضور عرض کیتی میرے اللہ اے دے مد اندر اے دے ساہ اندر تو دگنا کر دے ہن ونڈ کر کے ویکھ لو اگر کعبے چ ایک نماز پڑھیے 1 لاکھ دا ثواب ہے نا بولو بولو تے غلطی بھی پھر ہونی ہی ہونی ہے غلطی بھی تے اتنی ہی ہونی ہے نا اگر 1 لاکھ دا ثواب ایک نماز پڑھیے تے خانے کعبے وچ 1 لاکھ دا ثواب ہے تے مدینے پاک وچ حضور کیا کہ یا اللہ اے دا دگنا کر دے تے جے مدینہ طیبہ وچ 1 پڑھیے تے 50,000 دا ثواب ہے جے دگنا کریے تے پھر لاکھ ہوتے بھی ہے تے لاکھ ایتھے بھی ہے پھر غور کرنا پھر لاکھ اوتھے بھی ہے اللہ اللہ حضرت میں نے فرمایا خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم اور خدا چاہتا ہے رضائے محمد پڑھیے ذرا خدا چاہتا ہے رضائے محمد پیار نہ پڑھو خدا چاہتا ہے رضائے محمد خالق نے فرمایا لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعدکم بعدا لوگو تسی عام میرے رسول دی دعا نو عام لوکاں دی دعا وانگو دعا نہ سمجھنا فرمایا لوکاں دے ہاتھ اٹھن میں نیوے کر سکنا وا محمد دے ہاتھ او نے جنہاں نو میں خدا ہو کے اڑیکنا وا اجابت کا سیرا عنایت کا جوڑا اجابت کا سیرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد میرے اور تواڈے قبلی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی میرے مولا مکے نو تے شان دیتی آ ابراہیم دی وجہ تو اس نکے جے پنڈ نو بستی نو شان دے دے میری وجہ تو آواز آئی دنیا والے میرے مصطفیٰ
اس نکی جی بستی نو مکے نو شان دتی آ خلیل دی وجہ تو مدینے نو شان دے دے حبیب دی وجہ مدینے نو شان دے دے میری وجہ تو خلیل میں حبیب میرے مصطفیٰ نے فرمایا مدینے دا ذکر کر دیا ہویا میرے مصطفیٰ نے فرمایا میرے غلاموں اچھی کرو پیار نہ پڑھو پیار میرے غلاموں جی یا رسول اللہ بڑے خوش نصیب لوگ نے جڑے آج جناب زائر مکہ بنے پے نے زائر مدینہ بنے پے نے میرے آقا نے عرض کی مولا کریم دے مد وچ دے سا وچ اضافہ فرما دے جدو کملی والا مکے وچوں نکل کے مدینے ہجرت کر کے گیا چند آدمی نے جدو میرا کملی والا ادھروں لگا ٹرن مدینے وچوں لگا ٹرن ذرا غور کرنا میں نقشہ پیش کرنا چاہنا مکے دے اندر قبیلہ بنو بکرے ایک قبیلہ خزا والے انہاں دے اندر جھگڑا ہو پیا لڑائی ہو پی قبیلہ بنو بکر والیاں نے خزا والیاں تے حملہ کر دیتا جڑے ویلے حملہ کیتا ہن مکے تے مدینے دا 350 میل دا فاصلہ ہے انج 450 کلومیٹر سمجھ لو ہن مکے وچ صحابی مار پیا کھاندا ہے میرا کملی والا حضرت میمونہ دے گھر تہجد واسطے اٹھے ہوئے نے حضور وضو پہ فرماندے نے ادھر جڑے میرے قبیلہ خزا والیاں نو قبیلہ بنو بکر والیاں نے حملہ کر دیتا حضرت راجد مکے وچوں آواز مار کے کہندے نے کملی والیاں مدد نو پہنچی سارے کہہ دو سبحان اللہ پتہ لگا دوروں آواز مارنی نبی نو مدد واسطے آواز مارنی نبی نو اے صحابہ دا طریقہ اے کوئی غیر کم نہیں صحابہ نے آواز کیویں ماری میرے دوستو صحابی حضرت راجز رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میں مدینے وال منہ کیتا تیدا رنگ کی ہوئے گا سن فریاد او پیران دیا پیران تے میں آنکھ سنا ایکینو تیرے جیا مینو ہور نہ کوئی میں جیا لکھ تینوں پھول لگا بدیا والے تے در تو تھکنا مینوں میں وچیڈ گناہ نہ ہوندے میرا کامل باہوں دس تسی بخشیں دیو کہ نو سیابی مکے وچ وعداں پیا ماردا یا رسول اللہ انظر حالنا سیابی کتھے وعد پہ ماردا ہے مکے دے اندر میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضور حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ دے کر تہجد واسطے اٹھے ہوئے نے میری تواڈی روحانی ماں راوی ہے کہندی نے میں کنا نال سننی ہاں پی محمد کہہ رہے نے میں حاضر ہاں میں پہنچیا تیری مدد لئی میں حاضر ہوں فرمایا میں پہنچیا تیری مدد لئی میں حاضر ہوں پتہ لگ گیا مدینے وچ کملی والا نالے عاشق دار دی گل سندا پیا نالے ویکھدا مینوں وعدہ کون دے رہا ہے پتہ لگا چولی وچ صدق ہوے یا دل وچ عشق ہوے پاویں ہزاراں میل ہون محمد جان وی لیندا ہے سن وی لیندا ہے
میرا کملی والا آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم ایڈا شانہ والا اعلی حضرت نے فرمایا دور و نزدیک کے سننے والے وہ کام تاجدار بطحا صلی اللہ علیہ وآلہ وسلم دور و نزدیک کے سننے والے وہ کان اور کان لالے کرامت پہ لاکھوں سلام حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ میری اور تواڈی روحانی ماں آپ فرماندیاں نے میں عرض کیتی آقا کنوں بے کہندی ہو میں حاضر ہاں کملی والے تہجد دا ٹائم ہے کنوں پہ حکم کر دیو میں حاضر ہاں تیری مدد واسطے آپ نے فرمایا میمونہ چند دنوں دے بعد تینوں پتہ لگ جائے گا اے ہوئی جناب حضرت سالم 40 بندیاں دا وفد لے کے مدینہ طیبہ پہنچ گئے آپ نے فرمایا آئی سن جڑے چیخاں مار کے محمد نو یاد کر دے اے 40 دے 40 آدمی آگے نے میرے کملی والے آقا تو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے 3 شرائطاں لکھ کے بھیجیاں ایدو پہلے ذرا گل سن لو ابو سفیان دی بیٹی ام حبیبہ دا عقد نبی دے نال میری او وی روحانی ماں ہے میری تے تواڈی او وی روحانی ماں ہے اے ابو سفیان کہندا ہے میں جناب تجدید صلح حدیبیہ دے واسطے میں مدینے گیا ہاں تے مینوں خیال آیا میری بیٹی دا گھر میں سیدھا چلا جانا وا جڑے ویلے سیدھا گیا وا اگے ویکھیا مصطفیٰ دا بسترا وچھیا ہویا ہے ہن بیٹی نے ویکھیا کہ میرے آقا دا بسترا ہے اے تے میرا باپ بیوے گا تے مینوں وارا نہیں کھانا چھٹ پٹ بسترا ٹھپ کے پرا رکھ دیتا ابو سفیان نو بڑا غصہ لگا کہن لگا بیٹی بسترا کیوں چکے آئی آکھیا انما المشرکون نجس ابا جی تسی نجس ہو اے بسترا ہوے جتھے بئی دا نزول ہوندا ہے محمد دے ادب نو میں جاننی ہاں تسی مصطفیٰ علیہ السلام دے ادب نو میں جاننی ہاں ہن سن لو 2 آیتاں قرآن دیاں سارے کہو سبحان اللہ اچھی بولو کہو سبحان اللہ اللہ نے فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ فرمایا جڑا اللہ دیاں نشانیاں دی تعظیم کرے گا یہی تواڈے دلاں دی پرہیزگاری ہے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا جی میں نماز فرض ہے نا جی میں روزہ فرض ہے نا جی میں حج طاقت ہوئے تے فرض ہے نا جی میں مال ہوئے تے زکاة تواڈے تے فرض ہے نا تے پھر ایویں فرمایا اگر زکاة نہ دیو تے گناہگار ہو اگر طاقت رکھ کے حج نہ کرو تے گناہگار ہو اگر تسی طاقت رکھ کے روزہ نہ رکھو تے گناہگار ہو نماز نہ پڑھو تے گناہگار ہو فرمایا جی میں نماز روزہ حج زکاة فرض ہے اسی طرح محمد دا ادب تے حیا بھی فرض ہے میری سرکار نے فرمایا بے ادب کی جاننا سار ادب دی تے گئے ادبا تھی بانجے خون جڑے بڑ قدیم دے کھیڑے آہی او کدی نہ تھیندے رانجے خون جڑے مٹی دے پانڈے آہی او کدی نہ تھیندے کانجے ہو جنا عشق حضور نہیں منگیا میرا کامل باغ
बिना इश्क हुजूर नहीं मंगया मेरा कामिल बाहों ओ गए दुमी जहानी वाजे अबू सुफियान ने कहा बेटी तू बिस्तरा चुक दिता है ते चार पाई वापस रहन दिती है क्यों? उस आख्या बाप जो हो मुस्तफा दी शरीयत ने हुक्म दिता है कि भावें मां प्यो काफिर भी होवे ओदा एहतराम करो। अबू सुफियान टुरिया टुरिया नबी कोल गया, हुजूर ने गल कोई नहीं सुनी। फिर अबू बकर कोल गया, फिर उमर फारूक कोल गया, फिर इमाम हसन बचपन सन, हुसैन भी बचपन सन, फिर जहरा पाक कोल गया लेकिन किसी ने गल सुनी। मौला अली कोल गया, किसी ने गल सुनी। मौला अली खुद फरमाते ने तेरी गल किसी भी नहीं सुननी। किदी जुर्रत है कि मुहम्मद दे लबा चो निकली हुई गल नू टाल देवे? किसी सहाबी दी जुर्रत है कि मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दे लबां विचों जड़ी गल निकली होवे, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने जड़े तैयब ताहर ज़बान पाक विचों इरशाद फरमाया होवे कि सहाबी दी जुर्रत है ला तुक़द्दिमू बैन यदैल्लाहि व रसूले। फरमाया किस तरह वो इक़दाम करन? ते अबू सुफियान ने खुद ही ये ऐलान कर देता और कहने लगा कि मैं तजदीद सुलह हुदैबिया दा खुद ऐलान करना इत्थे खड़ा होके किसी ने हाँ नहीं की। वापस जदों गया तो बरादरी ने मक्के वाले ने पूछा क्या मुहम्मद ने हाँ की है? कहने लगा नहीं। क्या सहाबा ने हाँ की है? कहने लगा नहीं। कहने लगा जी उन्हें हाँ नहीं की तो फिर सुलह हुदैबिया दा तजदीदनामा तो होया ही कोई ना, फिर तू की करके आया? इधरों मेरे कबली वाले ने इरशाद फरमाया ऐशा अंदरों अंदरी तैयारी करो मक्के की तरफ जान दी। और सहाबा पाक रिजवानुल्लाह अलैहिम अजमाइन हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने खामोशी अंदर फरमाया भी लोगा ते इजहार न करो ते मक्का पाक की तरफ तैयारी करो। यकीन जानो दोस्तों जदों 12,000 दा रेला, कितना बोलो, एक नहीं दो नहीं, एक रवायत 10,000 और दूसरी रवायत बिल इत्तिफाक 12,000 दा लश्कर इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह। हुजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों 12,000 दा लश्कर सहाबा पाक दा लैके टुरे, हातिब बिन बलता ए सहाबी सी हुजूर दा, ਇਹਦੇ बच्चे मक्के विच रहंदे सन। इन्हें एक मक्के विच औरत आने वाली नूं रुखा लिख के दिता इस नजरिए नाल कि मेरे बच्चे ने ताकि उन्हां दा तहफ्फुज़ रहे, लश्कर दे अंदर कुछ ले ना जान। ये नहीं दस्या कि भाई मक्के दे उत्ते चढ़ाई हो रही है ना। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने ओ औरत मुकामे खाख ते पहुंची है। वो औरत रुका लेके जिब्रील मुस्तफा कुल हाजिर हो गया। बोलो बोलो, जिब्रील मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम कुल हाजिर हो गया। वाह कमली वाले तेरी अजमत तो सदके, वाह कमली वाले महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम तुम्हारी रिफत तो सदके। जनाब जिब्रील अलैहिस्सलाम हाजिर हो गया। कमली वाले महबूब मक्के विच ते इतला पहुंच जाएगी, मुकामे खाक ते मौला अली नूं भेजो, मिकदाद नूं भेजो, त्रीजा सहाबी नूं भेजो, वो जाके रुका ले आवे। मौला अली दौड़ के पहुंचे। आप फरमाते हैं मैनूं समझ नहीं लगी कि मीलां दा सफर सेकंडां च किवें होया है। मीलां दा सफर सेकंडां च किवें होया है? नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे हुक्म दे मुताबिक मौला अली ने उस औरत नूं खड़ियां कीता। खड़ियां करके फरमाया तेरे कोल कोई रुका है? उन्हें कहा नहीं। फिर मौला अली ने जड़ा जुमला बोलिया फरमाया दोबारा मैं पूछना वा बहसीयते
آدمی ہون دے بندہ ہون دے عبد ہون دے ناتے تے پوچھنا تیرے کول ہے رکا؟ انہیں کہا نہیں۔ تریجی واری مولا علی نے بڑے سخت الفاظ نال جلال نال فرمایا ہوش کر کے میری دھیان نال گل سن لے، مینوں اس محبوب نے ٹوریا ہے جدے زبان دے اتے غلط گل کدی آئی نہیں۔ اس محبوب نے ٹوریا ہے جدی زبان دے اتے کدی گل غلط آئی نہیں۔ جہان دی گل غلط ہو سکتی ہے لیکن میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے جڑے الفاظ زبان چوں نکلے نے وہ غلط نہیں ہو سکتے۔ انی جدو گل کیتی نا تو انہیں والا دے وچ رکا کڈیا، رکا کڈ کے تے دے دیتا۔ رکا لے کے جدو حضور دے کول واپس آئے تے آپ نے حاتب نو بلایا، صحابی نو بلایا، آپ نے فرمایا سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کول کھڑے نے، آپ نے میان دے وچوں تلوار کڈ لئی، تلوار کڈ کے کہندے نے آقا اگر تسی اجازت دیو تو میں دی گردن نہ اڑا دیا۔ میرے مصطفیٰ نے فرمایا عمر دھیان نال ویکھ، اے حاتب تے ضرور ہے، اے دے وچ شک کوئی نہیں۔ انج ہاتھ بن کے عرض کیتی آقا میرا کوئی ارادہ نہیں سی کہ میں مکے والے تے اظہار کرنا چاہنا، صرف آقا میرے بچے سن جنہ دی حفاظت دی خاطر سونیا میں رکا بھیجیا، میرے ٹھڈ وچ کوئی گل نہیں۔ میرے مصطفیٰ نے انہاں لفظاں چ فرما دیتا سچ کہندا حاتب، حاتب نہیں جھوٹ پیا ماردا سچ۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے جے اجازت دیو تے میں گردن اتار دیاں۔ انج کر کے میرے کملی والے نے ویکھ کے حاتب وال آپ نے فرمایا فاروق تین پتہ ہے کون ہے؟ تین پتہ ہے کون ہے؟ عرض کیتی آقا منت نہیں ہے پتہ کون ہے؟ آپ نے فرمایا اے بدری صحابیہ تے بدریاں صحابیاں دی بخشش دا ذمہ اللہ نے لیا ہویا۔ ماشاءاللہ اے بدری صحابی ہے تے اے بدر وچ اے ساتھ نے دتا ساڈا۔ پھر میرے کملی والے الزہران مقام تے سفر کردیاں جدو آپ پہنچے تے 12,000 دا لشکر جدو جنگل وچ انہاں پڑاؤ ڈالیا، میرے مصطفیٰ نے فرمایا ایک ایک خیمے وچ چولہا تے بالو۔ کی فرمایا؟ دیکھو مصطفیٰ دی حکمت جنگ دی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا پڑاؤ ڈال لیا، فرمایا چولہے بالو۔ وہ لکڑیاں دا دور جتھے 12,000 چولہا بلیا تے مکے تو 4 کلومیٹر پیچھے باہر ہے یہ مقام زہران جڑا نا یہ پیچھے وے تو وہ جناب جڑے ویلے اگ نکلی نا رات نو تے حکیم بن حزام، مغیرہ، ابو سفیان یہ بڑے بڑے جڑے پوپ سن نا یہ سوچی پہ گئی یار پتہ تے کریے اگ کتھے بل دیے پئی، پتہ تے کریے اگ کتھے بل دیے پئی۔ حضور علیہ الصلوۃ والسلام انہاں نوں جو پتہ بھی کوئی نہیں سی کہ لشکر جڑا ہے نا مدینے چوں آ گیا ہے، مکے والے نوں کوئی خبر نہیں۔ جدو اگ بلدی ویکھی نا تے حضرت عباس کہندے نے میں اچانک نکلیا، نبی دے چاچا جان نے آپ فرماتے نے میں اچانک نکلیا تے اگوں ویکھے ابو سفیان نے، میں ویکھے جناب ولید بن مغیرہ، میں ویکھیا حکیم بن حزام، یہ اگوں ٹرویا ہوندے نے۔ میں بڑے آرام نہ کہنا چپ کر کے میرے امن وچ آ جاؤ، میری امانت وچ آ جاؤ ورنہ تسی مارے جاؤ گے۔ اج ایک گل نہیں جے، ایک گل بندہ نہیں جے، 2 نہیں جے، 4 نہیں جے، محمد دے نوکر 12,000 آئے ہوئے جے۔ مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے غلام، لہذا تسی میرے نال راتوں رات سفر کر کے ٹر پو۔ سب تو پہلے عمر فاروق فرماندے نے میری اکھ ابو سفیان تے پئی، جدو میری اکھ ابو سفیان تے پئی تے میں کہ اسلام دا دشمن تو کتھے لگایا ہونا ہے۔ اسی ویلے عباس نے فرمایا انہاں نوں کچھ نہ کیا جے، انہاں نوں میں امن دتا ہویا ہے۔ اس ویلے حکم سی جڑا اپنی پناہ وچ لے لے انہاں نوں کچھ نہیں کریدا۔ جڑے ویلے اگے جا کے محمد عربی دے سامنے پیش ہوئے میرے کملی والے نے ابو سفیان دا ہاتھ پڑھ کے فرمایا اجے بھی تینوں سمجھ نہیں لگی میرا خالق ہے وے کہ نہیں ہے؟
اجے بھی نہیں تینوں سمجھ لگی کہ خالق ہے وے کہ نہیں ہے؟ میرے مسلمانوں ایک روایت چاہتا ہے ابو سفیان نے کلمہ پڑھ لیا، جڑے ویلے کلمہ پڑھیا عباس عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا تسی ہن چلے ہو مکے شہر والا عروج کرن لگے ہو، ہن پھر میں تانوں ایک عرض کرنا چاہنا وا سونیا مکے وچ جا کے کی کرنا جے؟ آپ نے فرمایا میں ظلم کرنے واسطے نہیں آیا، میں کسے تے ستم کرنے واسطے نہیں آیا، میرے کملی والے نے آسا ہاتھ وچ پکڑیا ہویا صحابہ دے نال جاندے نے پے، آپ نے میرے دوست طواف کعبہ کیتا، طواف کعبہ کرن دے بعد میرے کملی والے نے حجر اسود وال بوسے نہیں دیتا بلکہ استلام کیتا، انج کر کے میری سرکار نے انج جناب آسا جڑا سی اشارہ کیتا، جڑے ویلے فارغ ہوئے آپ نے فرمایا عثمان بن طلحہ جی آقا، فرمایا ذرا کعبے دی چابی دے، کعبے دی چابی دے، ایک وقت سی میں تیرے کلو مانگدا سا تو چابے کعبے دی چابی نہیں سا دیندا۔ جناب عثمان بن طلحہ دوڑا دوڑا گیا اپنی ماں سلامہ نو عرض کردا ہے اماں جی چابی دیو محمد مانگدا گیا، اماں جی چابی دیو، اماں جی چابی دیو، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی کریم علیہ السلام نو عثمان بن طلحہ نے چابی لے آ دیتی، ماں نو چابی لے کے حضور کو ہاتھ وچ پھڑا دیتی، حضور نے خانہ کعبہ کھولیا، اچھی بولو سارے کہو سبحان اللہ، خانہ کعبہ کھولن تو پہلے میرے کملی والے فرمایا سے آباد ذرا طواف کعبہ کرو تے آکڑ کے کرو تاکہ کافرانوں پتہ لگے محمد نوکر ماڑے نہیں، اس طرح ذرا آکڑ کے یا جڑا ترے واری دوڑ کے رمل کر دے ہو او طواف کعبہ کر دیا۔ میں بڑا حیران ہویا مولا کوئی کسے دے گھر وچ آکڑ کے ٹرے تے چنگا نہیں لگدا، جدو محمد دے یار تیرے گھر وچ آکڑ کے ٹر دے رہے نے تو کی کردا رہے ہیں؟ فرمایا مینوں یار دی ادائی بڑی پسند آ گئی ہے، مینوں یار دی ادائی بڑی پسند آ گئی ہے، جدو میرا محبوب اکڑ کے کعبے وچ ٹردا رہا ہے انج کر کے اس طریقے دے نال فرمایا اچھل اچھل کے فرمایا صحابہ بھی ٹردے رہے نے، آواز آئی کملی والے آ کوئی یہ بدبخت قیامت توڑی نہ کہے کہ خدا دا کر خدا دا کرے، میں لوکاں نوں سبق دینا چاہنا طواف خدا دا کر لیا جے ادا محمد مصطفیٰ دی کر لیا جے، پھر بندہ کوئی یہ آکھے کہ فرمایا سونیا تھوڑی ادا اسی قیامت تک قائم رکھاں گے، محبوب اج تسی اکڑ کے چلے ہو تے میں قیامت تک امت نو کہاں گا جی میں یار ٹریا تسی بھی ٹرو، جی میں یار ٹریا تسی بھی ٹرو، مولا وجہ فرمایا طواف میرے گھر دا ہوئے گا، ادا محمد در دی ہوئے گی، تو جی ہن سادے جے لفظاں چ کھول کے گل کہہ دیاں پھر پتہ چل گیا کہ خدا دے کر محمد بھی رہندا ہے، خدا دے کر خدا آپ بھی رہندا ہے، مصطفیٰ بھی رہندا ہے، کہ ہن ایک بندہ کہے کہ تسی طواف کعبہ کر کے محبوب دا ذکر کیوں کر دے ہو پہ تے نہ کرو نہ ہاں کرو ولائے ادا میں ویکھاں گا حج ہوندا ہے، نہ کرو ادا خدا کی رضا چاہتے ہیں دعا، منہ کھول کے پڑھ لو ذرا، خدا کی رضا چاہتے ہیں دعا، خدا کی رضا چاہتے ہیں دعا، اور خدا چاہتا ہے رضائے محمد، خدا چاہتا ہے روزہ لگا جے
اتوں ٹھنڈ پہن رہی ہے تسی کیوں مرن رہے ہو بول چھڑو سارے کو سبحان اللہ ان تاجدار بتا صلی اللہ علیہ وسلم نے چابی لئی تے خانے کعبے نو انج کھولیا اندر نبی تے علی علی تے نبی او بیت اللہ اے رسول اللہ اے اسد اللہ او نبی علی او خدا دا کارے وچ 360 بت پے ہوئے نے علی نبی اندر داخل ہو گئے علی نبی علی نبی علی نبی 360 بت نے میرے دوستو اللہ قادر مطلق ہے لیکن 360 بت نہیں کڈیا جڑے ویلے علی تے نبی گئے نبی فرمایا قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا قرآن پہ کہندہ حق آ گیا تے باطل ٹر گیا نبی اے نہیں فرمایا کل جائے البشرو کہ میں ایتھے بشر آیا ہاں فرمایا حق آ گیا باطل ٹر گیا انج اشارہ کرن بت تھلے کو بت اچائے مولا علی نو حضور فرمایا علی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا علی میرے کندیاں تے کھلو جا اس بت نو تروڑ دے قاری صاحب اصل وجہ ایسی انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم فرمایا جس شے نو محمد ہاتھ لائے وہ دوزخ وچ جا نہیں سکدی فرمایا علی اوتھے ہاتھ نہیں اپڑدا تو ٹر جا تو اس بت نو توڑ دے اگر میرا ہاتھ مس کر گیا ایک دن میرا کملی والا سارے کو سبحان اللہ ایک دن میرا کملی والا ناز نال بٹ صاحب اپنی بیٹی دے کر گئے حضرت فاطمہ روٹیاں پکا رہی سن گرمی دا موسم ہے علامہ شیخ عبدالحق محدث دہلوی کہندے نے زارا دی پیشانی دے اوتے محمد نے جدو پسینہ ویکھیا تے تی تے ترس آ گیا فرمان لگے تیے لیا کچھ روٹیاں میں نہیں پکا دینا وا تاکہ لوکاں نوں پتہ لگ جائے کہ روٹیاں کھانیاں تے پکانیاں محمد دی سنت ہے اللہ اکبر لیا فرمایا بیٹی میں بھی تیریاں روٹیاں پکا دینا جڑیاں زارا نے پکائیاں ہوتے پک گئیاں پر جنوں محمد نے ہاتھ لایا وہ کچیاں دیاں کچیاں ہی رہ گئیاں زارا ایک واری گئی دوجی واری گئی تیجی واری گئی ابا جی روٹیاں پک دیاں نہیں پئیاں فرمایا تیے اس آٹے نو ہاتھ محمد دا لگ گیا ہے اے تے اگ دنیا دی اینو جہنم دی اگ وی نہیں ساڑ فرمایا بیٹی ہے تے دنیا دی آگے اس واسطے فرمایا لا علی میرے کندیاں تے چڑھ جانا مدینہ تو العلم وعلی البابہا فرمایا میں علم دا شہراں علیو دا دروازہ ہے عاشقو ذرا گل سمجھنا لیے قاری صاحب دروازے چو ایک واری جائید ہے ایک واری آئید ہے شہر وچ ایکو واری جائید ہے محمد دی مرضی سی خدا دے گھر وچ میرے کندیاں تے چڑھ جا میں تینوں لا مکان دیاں حداں وکھا دیواں کیونکہ تو فقیراں دا سلطان ہونا تینوں پتہ ہو آنا کیویں میں تے جانا کیویں میں مولا علی فرماندے نے سبحان اللہ مولا علی فرماندے نے میں سرکار دے کندیاں تے چڑھ گیا میں بت نو ٹا دیتا بت تھلے ڈگ پیا تے میں چھال ماری کون کہندے نے مولا علی میں چھال ماری جڑے ویلے چھال مار کے تھلے ہویا علی فرماندے نے میں ہس پیا محمد عربی فرمایا علی ہسیا کیوں ہوئے عرض کیتی کملی والے اتنی بلندی تو چھال ماری ہے مینوں سمجھ ہی نہیں لگی
किथे पहुंचे कि कमली वाले चावां ते साके अर्श ते हथ पहुंचे पिया मैं थले ले आवां अली थले आए हस पे ते मौला अली नु नबी फरमाया हसिया क्यों है अर्ज की आका एडी बुलंदी तो छाल मारी है अली नु पता कोई नहीं लगा मुहम्मद मुस्कुरा के फरमाया तेनू चाड़न वाला नबी सी लाउन वाला जिबरील सी फरमाया तेनू चाड़न वाला नबी सी ते लाण वाला ते सट तेनू की लगनी सी तुहानू की तकलीफ होनी सी कि तुहानू उठाण वाला मुहम्मद अरबी होवे ते सरकार ने फरमाया लाए अली अज वेख लै बुवे तेरे कोल फकीरां ने आउणा तू वलियां दा सुल्तान होना है तो सुल्तानुल औलिया होना है ईमानदारी ने दसो अली ते नबी तो बगैर अगर रब दा घर नहीं पाक हो सकिया अली ते नबी तो बगैर अगर रब दा घर पाक नहीं हो सकिया अली गया नबी गए 360 बुत नूं चुकिया ते पाक किया और यकीन जानो हज़रत सैयदना सुलेमान फरमांदे ने जदों मैं बैतुल्ला गया ना ते मैं बैतुल्ला नूं रोंदियां वेख्या ते मैं पूछया भी क्यों रोना है उस आख्या मैं कदों पाक होवांगा सुलेमान पैगंबर कहने लगे साडे वस दा रोग नहीं आखिर जमान पैगंबर मुहम्मद ने आके तेनू पाक करना सबर कर लै आउण वाले ने सबर कर लै आउण वाले ने इसे वास्ते मेरी सरकार ने फरमाया ये तन रब सच्चे दा हुजरा विच पा फकीरा चाहती हूँ ना कर मिन्नत खाद खिदर दी तेरे अंदर आब हयाती हूँ शौक दा दीवा जरा बाल अंधेरे मत लबी यार खड़ाती मरण तो पहलो ओ जड़े मर गए नी कामिल बाहो ओ ना हक दी रमूज पछाती हूँ नबी करीम अलैहिस्सलाम खाने काबे चो बाहर आए आपने फरमाया उस्मान उराया बोलो बोलो हुण अली दी मर्जी है अब्बास दी मर्जी है होरना दी मर्जी है पता नहीं मुहम्मद ने चाबी किनू देनी है मेरे कमली वाले ने उस्मान बिन तलहा नु बुला के फरमाया अवेला याद ही कदी मैं मंगी सी तेरे कोलों चाबी ते तू नहीं सी दिती मैनू अज मैं दे चलिया चाबी तेनू सारे कह दे सुभान अल्लाह कम अकलो किस तरह कहते हो माजा तक से बुगदा कल दी गल दा नबी नू नहीं पता मेरे मुस्तफा ने फरमाया एक वक्त सी कि मैं तेरे कोलों चाबी तलब की तू चाबी मैनू ना दिती ते मैं उत्थे खलोते आके आसी एक वक्त आएगा उस्मान चाबी मेरे हाथे च होवेगी अज मुहम्मद ने खाबे दी चाबी लाके कारी साहब उस्मान नु दे के फरमाया ले पढ़ ले चाबी क़यामत तक मुहम्मद तेरी नस्ल विच चाबी दे चलिया किसी दी हिम्मत ही ना पेगी कि तेरे कोल कोई चाबी खोल ले जाओ अज भी जाके देखो उस्मान दी नस्ल च चाबी आ रही अज भी खाने काबे दी चाबी उसे घर विच जिथे मुस्तफा ने दिती है ये फिर हुण काफरां नूं पाला पिया पता नहीं अज मुहम्मद अरबी साडे नाल करना की गए की करना है मेरे आका दो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा हरम विच खलो जाए उन्होंने भी कुछ ना कहना जेड़ा अपना बूहा बंद कर ले उन्होंने भी कुछ ना कहना जेड़ा दारे अबू सुफियान चला जाए उन्होंने भी कुछ ना कहना मेरे आका ने की दसिया अपनों ने तो रामत जान लिया अग यार ने भी
پہچان لیا، میرے آقا نے ساری زندگی بھئی کسی ایک کا دل تو دکھایا نہیں۔ حضور نے اس دن فرمایا بلال جی آقا، فرمایا خانے کعبے دی چھت تے اج چڑھ، اج ذرا اذان تے دے۔ مسلمانوں خود سوچو کون بلال جڑا انہاں گلیاں چ کسیٹیا گیا؟ میرے مصطفیٰ نے فرمایا اج کعبے دی چھت تے کھلو کے ذرا اذان دے تے نہ کافراں نوں دس محمد دی نوکری دا صلہ اے ملیا ہے، تسی گلیاں چ کسیٹ کے مار دے رہے ہو، محمد دا نوکر بنیا، جگ کعبے والے منہ کردا، اج کعبہ محمد دی نوکری دا صدقہ میرے پیراں اج کعبہ جڑا ہے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی نوکری دا صدقہ میرے قدمہ دے تھلے وے اج کعبہ۔ مسلمانوں پھر مصطفیٰ علیہ السلام نے خانہ کعبے دے اندر قیام کیتا تے قریشیاں نو انعام دین لگ پے، انصاریاں دے دل وچ خیال آیا اج آقا خود قریشی سی نا تے قریشیاں نو انعام پہ دیندا ہے تے ساڈے لے کی رکھیا ہے؟ میرے مصطفیٰ نے جی انصار دیاں اکھاں وچ اکھاں پا کے فرمایا وہ اپنے بختاں تے ناز کرو، انہاں نو تے میں مال دے کے ٹالنا پیا، تانوں میں اپنا آپ دے چھڑیا ہو۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا میں تو سر تو لے کے پیراں تک مدینے والے واسطے ہی ہاں، تسی کی سمجھ دیو کہ میں قریشیاں تے انعام پہ کرنا؟ تو حضرات محترم حضور نے فتح مکہ کیتا اور پھر میرے کملی والے کو کچھ عرصہ مکہ پاک دے اندر قیام فرمایا۔ اج میں تواڈی خدمت چرج کراں گا رمضان المبارک